ہادی، اوئے ہادی، اٹھ جا، انگوٹھا چنگھن ڈیا، اٹھ۔ تیرا رزلٹ نہیں اج؟ اٹھ جا فیر، چل شاباش۔ کھڑا ہو، کی ٹائم ہو گیا دیکھ لے۔ کھڑا ہو جا۔ فیر اوہی گل۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ہادی دا ہے اج رزلٹ۔ ہادی، کنے وجے کھلنا سکول؟ 7:15 تے۔ 7:15 تے کھلنا؟ ہجے 6 وجے آ۔ سکولے جان توں پہلاں نا اوہ گلی چ پانی چھڑک کے نا فیر جانا، ٹھیک ہے نا؟ ہاں۔ تے کی خیال آ، رزلٹ کداں آئے گا تیرا؟ پتہ نہیں۔ ہیں؟ پتہ نہیں۔ چل ٹھیک ہے، جا فیر ہو جا تیار، سکولے چل۔ میں چلاں ہن مربے، مربے واپس آواں گے، اودوں تک رزلٹ آ جانا ہادی دا، دیکھاں گے کی بندا ایہدا۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو تاں ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈے آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں لگا۔ ادریس مربے نہیں گیا؟ میں تے ڈنگر ویچن لگا میرا بھائی۔ کیوں؟ 200 روپے لیٹر پٹرول ہو گیا، کون پٹھے لے کے موٹر سائیکل جا کے جگرے؟ پٹھے والا بندہ، ہن تاں مزہ آنا موٹر سائیکل چلان دا۔ ریساں دوو دب دب کے۔ ہن تے میں کہندا موٹر سائیکل چک لئیے موڈھیاں تے۔ سائیکل لئی اج؟ سائیکل میرا تے کھلوتا ہویا، ٹھیک کران لگا۔ پٹرول مہنگا ہویا نا، تے اوہدے نال ہی شارٹ وی ہویا ہویا تھوڑا جیہا۔ پٹرول صبح میں آندے ہوئے مک گیا سی، میں کزن اپنے کول منگایا، مساں ادھا لیٹر لبھ کے لے کے آیا کتیوں۔ ہن پاندے موٹر سائیکل تے۔ پرانے پاکستان وچ نویں ریٹ تے پٹرول مل گیا وا۔ جنا مہنگا وا، بڑے دھیان نال پانا پیندا موٹر سائیکل چ پٹرول، کتے قطرہ باہر نہ رل جاوے۔ تے بوتل چنگی طرح خالی کراں گے تاں جو جیہڑا وچ لگیا لگیا ہیگا سارا ٹینکی دے وچ ہی جاوے۔ مربیوں واپس آیا میں تے ہادی دا رزلٹ آ گیا۔ ہادی دکھائیں اورے۔ چوتھی پوزیشن لئی ہادی نے تے بی گریڈ، 550 دے وچوں 380 نمبر لئے آ، 69%۔ ہادی، ہور کی ملیا تینوں؟ ایہہ کا ملیا ہادی نوں؟ ایہہ کیہڑی شے آ؟ Best performance. بہت اچھا توں پڑھیا وا، ٹھیک ہے؟ ہاں، ایہدی دل لا کے پڑھے گا، ٹھیک ہے؟ تے آہ بہت اچھے والے نوں اج لے کے آئے سیگے سکولے داخل کران واسطے۔ گھر والے ہجے اوتھے ہی کھڑے سی داخل کران واسطے ایہنوں، تے ایہہ اوتھوں غائب ہو گیا۔ مڑ کے ایہنوں لبھدے رہے پورے سکول چ۔ جدوں گھر آئے تے گھر پھردا پیا سیگا۔ مربے اسیں کم کردے پئے سی، سڑک توں جاندا پیا سی جوس والا، ایہنوں آواز ماری ہے، ایہدے کولوں گنے دا جوس پیندے آں ہن۔ شہر دی نسبت نال اس بھائی ہوناں دا کم بہت صاف ستھرا ہوندا وا۔ گرمی تے کوئی نہیں ہوئی؟ گرمی تے بڑا پسند۔ نہیں، اساں باجرا لائے وچالے رکھ کے۔ سیلابا نہیں چڑھدا، سارا سک ویندا۔ نہیں، نہیں۔ ہاں، ایہہ پاسے چ لاونا ہے سر۔ وہیں سائیڈ۔ تے میرے دماغ چ بڑی سوہنی گل آ گئی، خداؤ۔ چاہ یار، چلو، ٹائم گھٹ۔ ہک تھی نا، گرمی وی ہے۔ نہ، نہ، کھلو۔ جوس پی۔ بلار۔ اج تیرے نال مطلب آ نا۔ اج تیرے نال مطلب آ نا۔ کتنے پیسے؟ 60 بندا ہے، 150 دے۔ گلاس لے لا۔ گلاس یار، پانی تو۔ ہاں، کھول لا، کھول لا۔ ہاں، خیر وڈا ککڑ تینوں کچھ نہیں کہندا، آ جا۔ چل چھیتی۔ ادھر آ، اوتھے کھول دروازہ۔ اوتھے کھول، کھول۔ کھول دروازہ۔ ہاں، اتھے کھول۔ کھچ لا۔ کھول لا، کھول لا، وڑ کے، وڑ جا اندر۔ اوہ کھاندی تے نہیں کھاندی تینوں؟ کوکو کچھ نہیں کہندی۔ کچھ نہیں کہندی، وڑ جا اندر۔ نہیں۔ کوکو تیرے کول ڈر کے باہر بھج جوگی نا، فیر توں آنڈا کڈھ لئیں، سارے آنڈے۔ کی ہو گیا؟ پنچر؟ 10 چک سے پنچر لگوایا ہے ابھی ابھی۔ 10 چک چوں لوایا پنچر؟ ہاں، 10 چک چوں۔ ہاں۔ اور چک چ پہنچے آں، ڈیزل والے گیلن رکھیا، نہر تے چڑھ کے تک پہنچے آں بس۔ اوہ جیہڑا بندہ توں نال لئی فیر پنچر ہونے سی۔ بندہ تاں کتا ہے تے مینوں پتہ وا۔ تے ڈیزل لبھن لگ گیا ہن اسیں؟ ڈیزل لبھن لگ گیا ڈیزل؟ چلو فیر خیر۔ اچھا جی، ساڈا گوانڈھی آ زعفرانی، ایہنے لیا اج موبائل۔ ایہہ بیٹھا موبائل لے کے۔ زعفرانی، کیہڑا موبائل لیا وا؟ Y21۔ Y21۔ ایہنوں میں کہیا سی ایہہ Y21 نہ لئیں، ایہہ فیر لیا آ۔ تے کہندا ہن چل میرا نقصان ہو گیا، ہن ایہنے لیٹر والی بوتل منگائی آ تاں کر کے، نہیں تے 2.25 لیٹر ہی لے کے آنی سیگی۔ پیسے میں دیان دے اور پیسے دے مولی۔ 70 روپیے۔ بس بس ویرو، تیرے پا دے، بس کر۔ 80 والے اوئے۔ منے نوں دے۔ نہیں نہیں، دے حسین۔ نہ نہ بھائی منے، توں پی۔ او یار، تھوڑی پینی یار میں، بہتی ہے یار، بہتی میں لینی ہیگی، تھوڑی ہور، تھوڑی۔ 80 آ اوئے۔ پیو یار، ہن میں بوتل لیاندی تے پیندے وی نہیں پئے۔ گلزار والے سی۔ دل لگانے۔ گلزار نمکو شاپ۔ اوہ مینوں پتہ، روڈ دے اُتے، مین روڈ دے اُتے سائیڈ۔ بڑے ٹائٹ سموسے سی اوہناں دے۔ میرے کم ہی۔ زعفرانی، میرا چینل سبسکرائب کریں گا؟ نہیں بھائی۔ جس دا میرے رشتے دار کردے، اوہدا نہ کریں، اچھا؟ اچھا۔ کیوں؟ ہاں۔ بھائی جان، میں اپنا چینل بناواں گا، پہلاں توں کریں گا تاں میں کراں گا۔ میں بھائی جان، توں بنا، تینوں میں چینل بنا کے وی دیواں گا۔ اچھا۔ سارا کجھ کر کے دواں گا۔ بس صحیح ہے۔ ٹینشن نہ لے۔ اچھا جی، عشاء دی نماز پڑھ کے آ گئے آں گھر۔ عید توں بعد نا بوتلاں زیادہ پین دی وجہ توں میرا معدہ کافی خراب ہو گیا سیگا۔ پر فیر وی یاراں دوستاں نال بہہ کے محفل چ پینی پے جاندی ہے۔ ویسے میں بوتل جیہڑے نا بہت پرہیز کردا نہ پینی پوے۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔